والسلام والسلام عليك سيدي يا حبيب الله. صدر محفل خادم العلماء والمشائخ، خادم دین متین، لائق سب تعظیم و اکرام جناب چودھری امانت علی قادری صاحب، چیئرمین القاسم ٹرسٹ آستانہ عالیہ ڈوڈا شریف، جامع مسجد حاضر خطیب صاحب، امام صاحب، مقتدی حضرات، محلے تے علاقے دے دوستوں، بچوں تے بزرگوں، مقتدر علماء کرام، سٹیج دی زینتن، اللہ میرے سارے پائیاں نہ آنا قبول کرے. محرم دیاں بابرکت گھڑیاں وچ اج مورخہ 8 ستمبر 2020 قبلہ قاری بشیر قادری صاحب کے توسط نال میزبانہ دی دعوت تے بندہ ناچیز راول پنڈی تو آ کے آپ حضرات نال مخاطب ہے. سارے احوال دعا کرو اللہ سبنی آنا بہنا امام حسین نے ذکر نہ صدقہ قبول کرے. تسی حضرات جس محبت نال بیٹھو گے میں اسے ہی پیار نال تساں پائیاں نو تقریر سناواں گا. انداز میرا ایویں سادہ جہا ہی ہے تے انشاءاللہ تساں پراواں کی کوشش کراں گا بھئی کوئی سواد شواد بھی آوے، چونکہ امام عالی مقام امام حسین کی یاد وچ محفل ہے تے اساں سنی جتھے بویے نہ پتہ لگنا ہے مدینے نے تاجدار بیٹھے بن کے نہیں بہنا بلکہ بولنے رہنا ہے تاکہ میں بھی خوش رہا تے پتہ لگنا رہے بھئی تساں پراواں کی کوئی گل پلے بھی پینی ہے تے تساں کی بھی کوئی پتہ لگا ہے تے مینوں بھی سمجھ آوے. بس یہ مہربانی ہے تساں پائیاں نہیں بدائیں میں نہیں تکنا بس جڑا کوئی تک لیا جے کافی ہے. ہن صرف مینوں تکنا ہے تے میریاں گلاں سننیاں، ٹھیک ہے؟ ہاں جی توجہ احباب نہیں میری طرف رہے. شجر جب گم ہو تو غنچے بول اٹھتے ہیں، علی کے نام حسین کا نام آ جائے تو تقیہ غیر ممکن ہے، زبانیں چپ بھی ہو جائیں تو چہرے بول اٹھتے ہیں. سلامت رہو. آلے بھی چند بندے ایسے بیٹھے جنہاں نے آواز نہیں آئی. ہر بندے نہ اپنا مزاج ہے. مولوی صاحب تقریر پہ کرنے سے انہوں نے اپنا مزاج ہے، ماڑا اپنا مزاج ہے. میں پیر مہر علی نے در نے ٹکڑے کھان والا تے میں میرے علی نی دال بڑی پسند کرنا تے میں چشتی مزاج نہ بندہ ادھر تک ہو کڑکا تڑکا نہ ہوئے نا مینوں تقریر ہی نہیں یاد رہنی بھول جانی ہے. اس واسطے مہربانی کرو گے جنہاں بندیاں نو اس گل نہ یقین ہے زبان گالاں کڈن وستی چغلی کھان وستی ماں باپ نو گالاں دین وستی نہیں ملی، خدا اور مصطفیٰ کے ذکر کے لیے ملی ہے. وہ محبت سے بولو سبحان اللہ. جاگے شاگے تھے ہو یا کوئی نہ ہو جاگے آباد رہو پتا کرو نا یہ نا بولو گے تو انشاءاللہ تاں تقریر ہو سی نا. گڈیاں پیٹرول نال چلنی ہیں تے میرا پیٹرول سبحان اللہ تے ماشاءاللہ یہ نا. عمران خان نے دور وچ مہنگائی نے زمانے میرے جے غریب مولویاں دیاں گڈیاں ہون سبحان اللہ تے چل سکنیاں نا اور تے نہیں نہ چل سکنیاں. اچھی بولو نا یار اچھی ایک باری پھر بولو پیار دے نال سبحان. اپنی تقریر کا آغاز میں قرآن پاک کی ایک آیت سے کرنا چاہتا ہوں. اللہ کریم فرماتا ہے ان اللہ لا ینال عہد الظالمین، اللہ ظالمانوں امامت عطا نہیں فرمانا. ہائے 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 جنہاں نہ کلیجہ تھرے وہ میری چولی چ خیرات پایو بخیلہ کل میں پنڈی تو داد لین نہ آیا. میرے بھائیو قرآن کا فیصلہ ہے کہ اللہ ظالموں کو امامت نہیں دیتا. مولا علی فرمانے نہ میں بیمار سا تے نہ میں
حاضر سا بلکہ ٹھیک سا تے حاضر سا میرے سامنے نبی پاک نے ہزاراں صحابہ دی موجودگی وچ ابو بکر دی انگلی نپ کے فرمایا آ نظر سونے مصلی تے آنا ماریا سونے یارا مصلی تے آنا ہائے ہائے مولا علی فرمانے کہ ابو بکر نو سرکار نے امامت نے مصلی تے کھلایا تے جدو سرکار نہ ہویا نا انتقال تے لوگ سر جوڑ کے بہ گئے بھئی کس نو نبی نہ خلیفہ بنائیے تے میں بول کے آکھیا جڑا دین نہ امام ہے وہی تو دنیا نہ بھی امام جے ہوئے لوگ نبی پاک دین نہ امام بنا کے گئے نا تے دنیا نہ بھی امام تے پھر ابو بکر ہی ہے نا تے پھر حضرت مولا علی نے حضرت ابو بکر صدیق کے پیچھے نماز پڑھی ہے اور مولا ابو بکر نے نماز پڑھائی ہے میں قربان جاواں ایک واری نہیں 18 واری یا 17 واری حضرت صدیق نو میرے نبی نے مصلی تے کھڑا کیتا ہے تے مولا علی پیچھے نماز پڑھیے تے نماز پڑھ کے آپ نے فرمایا فمن الذی یؤخرک سونیا ذرا آنا مصلی تے پڑھانا نماز میں تکنا کیڑا پڑھنا ہے تے کیڑا نہیں پڑھنا پھر میں نو کہن دے نا اوے بھائیو پھر کہن دے نا کہ امامت کروانے والا ابو بکر ہے ابو بکر کی امامت کا پہرےدار وہ علی ہے ابو بکر نہ نگاہ الوہیت میں ظالم ہے نہ نگاہ نبوت میں ظالم ہے نہ نگاہ ولایت علی میں ظالم ہے اور جو ابو بکر کو ظالم کہے وہ خود ظالم ہے میرا خیال ہے تساں کی مزہ نہیں آیا چلو پھر مزہ اور دینے آ تساں کی بولو ہاں سبحان اللہ وچ سنو جملہ مولا علی رضی اللہ تعالیٰ عنہ اگر آپ نہ جملہ نہ ہوئے میں وعدہ کرنا تقریر نہ حق میں نہیں پہنچنا تے اگر میں ثابت کر دیاں کہ یہ مولا علی نہ جملہ ہے تو پھر تو کوڑے تو تھلے آ جا آہا ایک باری پھر بولو سبحان اللہ آپ نے فرمایا لا یجتمع حبی و بغض ابی بکر فی قلب مؤمن میری محبت تے ابو بکر تے عمر نہ بغض ایک بندے مومن نے دل وچ کٹھا نہیں آ سکنا اے نہیں ہو سکنا کہ ماڑے نال تے کرے پیار تے ابو بکر نو گالاں کڈے مولا عمر نو گالاں کڈے نہیں اے نہیں ہو سکنا جس نے دل وچ علی ہے اس نے دل وچ ابو بکر بھی ہے تے عمر بن خطاب بھی ہے جنہاں نو ابو بکر تے عمر دا نا چنگا نہ لگے وہ چلے جاؤ محفل چوں بے شک جا سکنے ہو دروازہ کھلا ہے اگر بہنا چاہتے ہو تو انگلیاں کان میں پا کے بہو تے تھوڑا جہا دبا کے بھی بہو کیونکہ جو روشنی کے امید ٹھہرے ہم ان ستاروں کو مانتے ہیں ہماری منزل خزاں نہیں ہم بہاروں کو مانتے ہیں ہمارے دامن پنجتن کی عنایتوں سے بھرے ہیں وہ ہم سنی ہیں جو نبی کے سارے یاروں کو مانتے ہیں میں پیغام حسین بھی دینا ہے تو سب پراما کی تے تھوڑا جا کربلا بھی کھڑسا نا چونکہ محرم نے دیاڑے اگر حسین دیاں مصائب نو بیان نہ کیتا جائے نا تے اے فاطمہ دے بیٹے نال زیادتی ہے تے سنی نہ اہل بیت نال زیادتی پسند کرنا ہے تے نہ صحابہ نال پسند کرنا ہے پوری کائنات میں اندر خدا دی قسم کر کے پیا کہنا پھر لو تو آنو بڑے بڑے مکاتب فکر تے مسالک ملن گے لیکن جتھے سنی ہون گے نا اتھے خدا نہ پیار بھی مصطفیٰ نہ پیار بھی صحابہ نہ پیار بھی آل بیت نہ پیار بھی تے اللہ دے ولیاں نال پیار بھی اے اعزاز ٹوڈا شریف نو منن والے ہیں آستانہ علیہ ٹوڈا شریف نو سلام کرن والے ہیں اے اعزاز داتا علی تے مہر علی نے لنگر کھان والے ہیں حاصل ہے کہ اسی سارے نال پیار کرنے ہاں میرے بھائیو تے میرے دوستو میں قرآن پاک دا ایک جملہ خود پہ پڑھیا ہے ترجمہ سارے اکرامہ کی سناواں گا فرمایا یا ایھا الذین آمنو اے ایمان والے ہو استعینوا مدد منگو بالصبر والصلاۃ نماز اور صبر کو لو ان اللہ پکی گل ہے اللہ
मासाबिरीन, सबर करने वालियां ने नाल है। गूंगे बंदियां नूं छुट्टी है, डोरियां नूं भी छुट्टी है, बाकी तो सुभान अल्लाह बोलो ना यार। अल्लाह सबर करने वालियां ने नाल है। मेरे दोस्तों ते मेरे भाइयों, कुरान पाक ने अंदर अल्लाह ने ना इत्थे मैनू ते तुहानू ईमानदार कह के बुलाया है। केड़ा गुनाह है जिहड़ा मैं ते तुसी ना पे करने? नमाज़ां असी कोई ना पढ़ने, रोजे असी कोई ना रखने, हज असी कोई ना करने, भैणा ने हक खा के बंगले पे बनाने आ ते गड्डियां पे लेने आ। कितने लोग हैं जिहड़े यतीमां दा माल हड़प करके लखां ते करोड़ां ने मालक बन गए। मेरे दोस्तों ते मेरे भाइयों, असी मर्चां ने अंदर इट्टां पीस पीस के पे पाने आ ते दोधी जड़े पानी पाए बगैर दुध वेचने ही नहीं, टलने ही नहीं। अगे दुध विच पानी पाने सन ते अजकल पानी दुध पाना शुरू कीते ने। कोई ऐसा गुनाह नहीं जड़ा असी ना पे करने, लेकिन मैं अल्लाह की कसम करके पे आखना, पूरे कुरान विच अल्लाह मैनू ते तुहानू बेईमान कह के नहीं बुलाना। जदों भी अल्लाह गल करे ना ते यही आखना है, ओए माड़े प्यारे हो, ईमान वाले हो। मैं कुरान पाक निया बहुत सारिया आयतां पढ़ सकना, मेरे सीने में आमनू वालियां आयतां ना ज़ख़ीरा है। मैं कुरान पाक ना हाफ़िज़ हाँ और 28 मुसल्ले कुरान पाक ने सुना चुके हाँ, लेकिन मैं टाइम थोड़ा है, पैंडा लंबा है। मैं 2-4 आयतां कुरान दियां आमनू वालियां सुनावांगा, लेकिन इंज नहीं सुनावांगा भी तुसी चुप करके बैठे रहो तो मैं एवें सुना दिया ना। ये कम मेरे को नहीं होना, बोलोगे तो सुनावांगा। फिर बोलो एक बारी। पार्टी बैठी है ना बिच को नेरे ने अंदर, मेरे ख्याल नेरे ना फायदा पहचाने भाई और कितने तकड़े ने पे असी नेरे च बैठे हाँ। नजर ठीक थी माड़ी बिल्कुल। सारे बोलो सुभान अल्लाह। हाँ जाग के बोलो। हाँ मेरे भाइयों मेरे दोस्तों, फरमाया या अय्युहल्लज़ीना आमनू, ऐ ईमान वालेओ, इत्तकुल्लाह हक़्क़ तुक़ाती, अल्लाह को इवें डरो जिवें डरन दा ते। ये नहीं सैलाब के दिन के अंदर नमाजी बन जाओ, कोई माल डंगर मर जान नमाजी बन जाओ, बच्चियां ने इम्तिहान शुरू होवन ते पक्के पंजे ते पंजे नमाज़ ते जदों इम्तिहान खत्म होवन ते हुण मस्जिद के अंदर नहीं आंदे। नहीं इत्तकुल्लाह हक़्क़ तुक़ाती, इवें डरो जिवें डरन दा हक ने। वला तमूतुन्ना इल्ला व अंतुम मुस्लिमून। एक मकाम पे फरमाया या अय्युहल्लज़ीना आमनू, ऐ ईमान वालेओ, इत्तकुल्लाह वब्तगू इलैहिल वसीला वजाहिदू फी सबीलिही लअल्लकुम तुफ्लिहून। मकाम पे फरमाया या अय्युहल्लज़ीना आमनू ला तरफ़ऊ अस्वातकुम फ़ौक़ सौतिन नबी वला तजहरू लहू बिलक़ौलि कजहरि बअदिकुम लिबअदिन अन तहबत अअमालुकुम व अंतुम ला तशऊरून। जिन्होंने कुरान मजा देंदा जाओ बोलते जाओ तो जिन्होंने कुरान ढिड विच वट पाए। अब्दुल्ला मदरवासी उन्होंने बदनसीबा को दाद नहीं मंगता। मुकद्दर वाले बोलो, किस्मत वाले बोलो, प्यार वाले बोलो। एक मकाम पे फरमाया या अय्युहल्लज़ीना आमनू सल्लू अलैहि वसल्लिमू तस्लीमा। अल्लाह जानता सी बेईमाना ना दुरूद पढ़ना है ना सलाम पढ़ना है, एक कम ईमानदारा करना है। लिहाजा ईमानदारा नाल गल करिए। और ठोडा शरीफ दे मनन वाले हो तुसा सलाम भी पढ़ना है ते सलात भी। सदाएं दुरूदों की, हाय हाय, सदाएं दुरूदों की आती रहेगी
صدائیں درودوں کی آتی رہے گی، جنہیں سن کے دل شاد ہوتا رہے گا۔ خدا اہل سنت کو، خدا اہل سنت کو، خدا اہل سنت کو آباد رکھے، محمد کا میلاد ہوتا رہے گا۔ اس مقام تے بھی میرے اللہ نے مینوں تے توانوں ایماندار کہہ کے پکارے ہے، فرمایا اوے میرے سونیاں تے پیارے ہو ایمان والے ہو، اگر اوکھا ویلا آ جائے نا، کوئی مشکل ٹائم آ جائے نا، کوئی دکھ تے غم آ جائے نا، تے توانوں گریبان پھاڑن دی لوڑ کوئی نہیں، توانوں کولیاں تے چلن دی لوڑ کوئی نہیں، توانوں پرچیاں لے کے اپنے سینے چلنی کرن دی لوڑ کوئی نہیں۔ اے میرے اللہ فرمایا اگر میرے بندے ہونا تواڈے دل وچ ایمان ہے نا تے توانوں انہاں کماں کرن دی لوڑ نہیں، اللہ کے کریے فرمایا استعینو، آئے ہائے مدد منگیو، اللہ تیرے کل منگیے، فرمایا نہیں نہیں کدے کل منگوانا چاہنا ہے مولا، فرمایا بالصبری والصلاۃ، صبر کو مدد منگنی ہے تے نماز کو مدد منگنی ہے۔ میرے بھائیو قرآن پڑھ کے ویکھو نا، اللہ اوکھے ویلے صبر کو مدد منگن دا تے نماز کو مدد منگن دا حکم پیا دیندا ہے۔ او میرے بندیو اوکھا ویلا آ جائے نا تے صبر کو مدد منگنی ہے تے نماز کو مدد منگنی ہے۔ میرے بھائیو ایک جملہ میرے نال مل کے بولو نا، اوکھا ویلا آ جائے نا تے صبر کو مدد منگنی ہے تے نماز کو مدد، بولو بولو میرے نال مل کے، صبر کو مدد منگنی ہے تے نماز کو آئے ہائے بولو گے میں فکرہ دیاں گا، ایتھے ٹھن نہ پوے تے نہ بدل دے میں ہو، اوکھے ویلے صبر کو مدد منگنی ہے تے نماز کو مدد منگنی ہے۔ اج ملا ممبر تے بیٹھ کے لوگاں نوں پیا کہنا ہے جڑا اللہ دے غیر کو مدد منگے او مشرک بھی ہے تے کافر بھی ہے۔ قرآن کہتا ہے اور گمراہ کیوں پیا ہونا ہے، اوکھے ویلے مومن صبر کو بھی مدد منگ لینا ہے، نماز کو بھی مدد منگ۔ پھر ایتھے رک کے میں ایک فکرہ دین دیو نا، اللہ کرے میرا فکرہ تو انہوں سمجھ آوے، جنہوں نے سمجھ آوے میری جھولی چنرات پانی ہے۔ میں کہنا وا اگر اوکھے ویلے صبر کو مدد منگنا جائز ہے، نماز کو مدد منگنا جائز ہے نا، پھر صابرہ کو بھی جائز ہے، نمازیوں کو بھی جائز۔ اسی تائیں کہنے ہیں یا غوث اعظم المدد، اسی تائیں کہنے ہیں یا حسین المدد، اسی تائیں کہنے ہیں یا ابو بکر المدد، اسی تائیں کہنے ہیں یا علی۔ او بولو نہیں، او میرے بندے ہو تساں دو کم کرنے نے، اللہ کڑے کڑے فرمایا صبر تے نماز کو مدد منگنی ہے کہ مولا تو کے کریں گا، فرمایا میں اکراں گا ان اللہ مع الصابرین۔ میں 2 بار ایران گیا ہوں، اصفہان، شیراز، تہران، قم، یہ سارے شہر میں نے دیکھے ہیں۔ میں 2 بار وہاں پاکستانی گورنمنٹ کا مہمان بن کے گیا ہوں، اتنے جڑے یہ نا پارٹی وہ ساری دوئی پارٹی ہے، سمجھو نا گل بھائی، وہ دوئی پارٹی ہے۔ ایک بہت بڑے حال دے اندر اسی بیٹھے ساں تے اتھے اور بھی ملکاں نے نمائندے بیٹھے سن تے میں بطور حافظ قرآن پاکستان کی طرف گیا سا تے میرے سجے پاسے بھی
ਉਹ ਦੂਆ ਬੈਠਿਆ ਸੀ ਤੇ ਖੱਬੇ ਪਾਸੇ ਵੀ ਬੈਠਿਆ ਸੀ ਤੇ ਉਹ ਜਿਹੜਾ ਸੱਜੇ ਪਾਸੇ ਬੈਠਿਆ ਸੀ ਨਾ, ਮੈਂ ਉਸਦੀ ਤਰਫ ਮੂੰਹ ਕਰਕੇ ਆਖਿਆ, ਮੈਂ ਕਿਹਾ ਜਨਾਬ ਮੈਂ ਪਾਕਿस्तान ਦਾ ਰਹਿਣ ਵਾਲਾ, ਅੱਗੇ ਤੱਕ ਕਿ ਲੋਕ ਪਾਕਿस्तान ਨਾਲ ਝੰਡਾ ਲੱਗਿਆ ਹੈ ਤੇ ਉਹ ਫਾਰਸੀ ਜ਼ਬਾਨ ਬੋਲਦੇ ਨੇ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਹੋਰ ਕੋਈ ਜ਼ਬਾਨ ਨਹੀਂ ਆਣੀ। ਮੈਂ ਕਿ ਅਸਾਂ ਪਾਕਿस्तान ਵਿੱਚ ਜਿਹੜਾ ਕੁਰਾਨ ਪੜ੍ਹਨੇ ਆ ਨਾ, ਉਸਨੇ ਅੰਦਰ ਇੱਕ ਆयत है इन्न अल्लाह मअस साबिरीन। मैं तुसां कोल पुछना चाहना भाई तुसां कोल भी ओ ही है? हाय आना जी जी ओ ही है। मैं क्या मैनू तो शक पै गया है भाई इत्थे जड़ा पढ़िया जाना है ना, उसने अंदर वो आयत इंज नहीं इंजे इन अल्लाह माल मातमीन, अल्लाह मातम करने वालियां दे नाल है, अल्लाह कोले ते चलण वालियां दे नाल है, अल्लाह सीना कोबी करने वालियां दे नाल है। मैनू आना तौबा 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 मौलवी साहब क्या पिबाने हो, असा कोल भी जेड़ा कुरान पाक है ना, उसने अंदर ये आयत इवें ही है, अल्लाह सबर करने वालियां दे नाल है। ते मैं आखिया तुसां कोल भी ये ही है ते असां कोल भी ये ही है, ते फिर ए काम केड़े पासों आ गए? ओ बोलो ना यार सुभान अल्लाह। क्या फिर है कम केड़े पासों आ गया है? मैं क्या मनना पवेगा ना जनिया कि ज़हरा दे लाल ने करबला दियां तपदियां रहतां ते अली असगर हत्तां ते ज़बा करा के पहले सबर कीता है, फिर ज़हरा दे लाल ने करबला दियां तपदियां रहतां ते नमाज पढ़ी है। अगर हुसैन ने सबर नहीं कीता ते नमाज भी नहीं पढ़ी, अगर नमाज पढ़ी है तो सबर भी कीता है। और ज़हरा दा लाल करबला दियां तपदियां रहतां ते सबर करके ते नमाज पढ़े ते तू 1400 साल बाद कोलियां ते चलण लग जाए, ये तेनों किवें इजाजत मिल सकती है? मैं क्या तू ही बोल ते मैं भी बोला, मिल के बोलिए इन्नल्लाह मअस साबिरीन। ते मियां साहब कहते ने चुप करे ते मोती मिल सन, चुप करे ते मोती मिलसा, ते सबर करे ताही रे ए पागलवा गजरौला पासे ए ना मोती नाही रे। बोलने वाले मस्ती मेरी चोली जिसको बड़ी दुआ कोई नहीं, जेड़ा बोले ना अल्लाह उसको मरने टाइम हुसैन ने नाने ना कलमा बोलना। फिर बोलो प्यार नाल सुभान अल्लाह। हाय हाय अस्सी मखलूक ते रब सोना खालिक है, असी मरज़ूक़ ते ओ राज़िक़ है, असी ममलूक ते ओ मालिक है, असी साजिद ते ओ सोना मसजूद है, असी आबिद ते ओ रब सोना माबूद है। मैं आखिया मौला ए सानू दो कम्मां दा हुक्म पिया देना है, आपू एक पिया करना है। तू ही आखना मैं सबर वालियां दे भी नाल ते नमाजियां दे भी नाल, असी दो करिए छोटे हो के सबर ते नमाज को मदद मंगिए ते तू इकल्ला आखे कि मैं सबर करना लेने नाल। सोनिया एक गल्लां चंगियां नहीं, ला मकां चू आवाज आई ओ मेरे बंदे हो, तुहाडी नजर एक हफ्ते ते, तुहाडी नजर एक महीने ते, एक साल ते, तुहाडी नजर ज्यादा तो ज्यादा 2 साल तक, ते मेरी नजर कयामत और कयामत तो बाद वाली आने वाली जिंदगी के भी है। अगर मैं ये कह देगा ना कि मैं नमाजियां दे भी नाल मैं साबिरा दे भी नाल, ते मैनू पता सी 60 हिजरी दे अंदर ज़हरा दा लाल अपने 72 रफीक लैके ते फुरात के किनारे आ जाएगा। उधर यजीद दियां सफा भी लग जाएंगियां, इधर भी हुसैन दियां सफा लग जाएंगियां। नमाज दा टाइम होएगा, मुअज्जिन उधर भी नमाज अजान देवेगा, मुअज्जिन इधर भी अजान देवेगा, उधर भी नमाजी इधर भी नमाजी, उधर भी सफा इधर भी सफा, ये भी सलाम फिर लवनगे ते वो भी सलाम फिर लवनगे, एक लवनगे 80 नमाजियां रब साडे नाल यजीद कहेगा नहीं नहीं मैं नमाजियां रब मेरे नाल है। मैं दुनिया नूं क़यामत तक आने वाले नूं पैगाम दिता है, ओए भूल ना जाओ अल्लाह
اللہ یزیدیاں دے نال نہیں جے رب تے حسینیاں دے نال ان اللہ مع الصابرین تاجدار گولڑا وارث ارث مہر علی گل گلشن بابو جی صاحبزادہ والا شان حضور قبلہ پیر سید نصیر الدین نصیر گیلانی پیر صاحب نے ایک مقام تے قلم اٹھائی تے حق ادا فرمایا آپ فرمانے نے اللہ اہل بیت پیغمبر کے ساتھ اتنا بڑا مجمع تے چند بندیاں دی آواز میں تواڈے کولوں ناراض نہیں جانا چاہنا وا میں اصل مہمان چیئرمین صاحب دعوت حاجی صاحب دا سارے محبت دے نال بولو اللہ اہل بیت پیغمبر کے ساتھ ہے اسلام کا وقار اسی گھر کے ساتھ ہے جو شخص نور دیدہ وہ حیدر کے ساتھ ہے روز حشر وہ ساقی کوثر کے ساتھ پیرا نے مقطع لکھیا تے حق ادا فرمایا لیکن میں مقطع بعد وچ بیان کرانگا اللہ تانوں عزت دے ذرا گج کے سبحان اللہ میں پڑھیا ہے کہ سیدہ فاطمہ دے سر دا بال ننگا ہو گیا اللہ نے سورج نے فرمایا کرنا چھپا کے تے لنگیا سورج نے آکیا ہوئے نا مولا اے دنیا کی بڑیاں بڑیاں نیک تے پاک بیبیاں دے پورے پورے سر ننگے ہو جانے کدے میں نو چھپن دا آڈر نہیں فرمایا آج میں نو کیوں پیا چھپانا ہے آواز آئی چھپ کے لنگ جا تاکہ دنیا نو پتا چل جائے کہ اللہ اہل بیت پیغمبر کے ساتھ ہے اسلام کا وقار اسی گھر کے امام حسین اور امام حسن دونوں شہزادے نکیاں نکیاں عمران سے بیمار ہو گئے تے ماؤ کی لگانا پتا تے اماں ہنیاں اللہ ماڑیاں بچیاں کی صحت دیا نا میں تریر لگاتار منت نے روزے رکھسا تے مولا علی پہ سننے سن وہ بھی باہر آئے آکے آہنن پتر تیرے تے شہزادے تے میرے نا اگر تیرے بچیاں کی اللہ صحت دیا نا تے پھر میں بھی نال رکھسا نا روزے زینب باہر آئی آکے آہنیے پتر تسا نین تے ویر کس نین ماڑیاں ویراں کی صحت دیا نا میں بھی تسا نال رل کے روزے رکھسا مولا حسن حسین چار پائی تو چھالا مارنے تھلے آئے ماں نے بھی متھا چومیا تے والد نے بھی چومیا تے آہنے تے کمال نہیں گل ہے صحت سانوں ملے تے روزے کوئی اور رکھے اسی بھی نال رل کے روزے رکھاں گے اوے ماڑے بھائیو تے بچیو تے بزرگو اللہ نہ کرنا ایسا ہویا اللہ بچیاں نو دتی شفا سارے نے روزہ رکھ لیا ظہر دی نماز پڑھ کے مولا علی گھر آئے نا تے فاطمہ فرمانیاں نے تسی جان دے ہو 3 دن دا فاقہ ہے گھر وچ کھان پین دی چیز کوئی نہیں اج بچیاں شہزادیاں نے روزہ رکھیا ہوا ہے اج اگر افطاری دا انتظام نہ ہویا تے انہاں دا دل ٹوٹ جائے گا لہذا کچھ نہ کچھ لے کے آؤ مولا علی باہر گئے ایک یہودی باغ دی گودی پیا کردا سی او دے نال کم دی مزدوری طے کیتی اونے 3 کلو جو آپ دے حوالے کیتے تے لے کے سجدہ دی بارگاہ جا گئے آدھے نے 3 روزے نے تے 3 کلو جو نے روزانہ 1 کلو جو دا بنا دیں آپ بھی کھوائیں تے بچیاں بھی کھوائیں حضرت فاطمہ نے عصر دی نماز پڑھی تے چکی آٹا بنایا تے آٹے دیاں 5 روٹیاں بنا کے دسترخوان تے سجائیاں ایک خاندان انتظار پیا کرے کہ بلال دی اذان دی آواز آئے تو روزہ کھولیے ادھروں میرے نبی دا مؤذن بولے اللہ اکبر انہاں لقمہ توڑے بسم اللہ پڑھ کے حلے منہ دے لیڑے نہیں لے کے گئے کہ دروازہ کھڑک پہ مولا علی باہر گئے اور کون ہے آن والے آن والا کہندہ میں مسکینہ
تے تیرے بوئے تے خیرات لین آیا مولا علی مینوں خالی نہ بھیجی آپ نے روٹی دسترخوان تو اٹھا کے تے اودے چھاپ وچ پائی تے فاطمہ کہنیاں نے سنیا نہیں جے اے پیا کہندا میں کئیاں نے نہ بھکھا ایک روٹی نال کے بنے گا میری بھی لے جاؤ زینب کہندی ہے تسی دیو تے میں کیوں پیچھے رواں میری بھی لے جاؤ شہزادیاں نے اپنی روٹیاں دتیاں تے پنجے روٹیاں چھاپ وچ پا کے دعاواں دیندا چلا گیا تے انہاں پانی دا گھٹ بھر کے آسمان ول ویکھیا تے کہنے میں الحمدللہ رب العالمین تھکتے نہیں گئے پھر سبحان اللہ تے بولو دوے دن پنجے روزے دار دسترخوان دے سامنے بہ گئے انتظار پہ کرن 5 روٹیاں رکھ کے کہ ادھروں اذان دی آواز آئے تھے اسی روزہ افطار کریے ادھروں میرے آقا دا بلال بولے آؤ تے انہاں بسم اللہ پڑھ کے لقمہ توڑے آؤ تے پھر دروازہ کر گیا مولا علی نے لقمہ اٹھے روٹی تے رکھیا تے دروازے دے گئے اور کون آن والے آؤ تے آن والا کہندا میں یتیمہ میرا باپ دنیا تو چلا گیا ہے تے بڑیاں آساں لے کے علی تیرے بوئے تے آیا خالی نہ بھیجی آپ نے اپنی روٹی دتی سیدہ نے بھی دتی زینب نے بھی دتی شہزادیاں نے دتیاں تے پنجے دیاں پنجے روٹیاں چھاپے چھپا کے دعاواں دینا چلا گیا تے انہاں کیا الحمدللہ یا رب العالمین تیسرا دن آیا تے پنجے دے پنجے قدسی دسترخوان دے سامنے بہ کے اذان دی انتظار کر رہے ہیں تے پھر دروازہ کر دیا مولا علی کہنے نے اج کون ہے آن والا کہندا اور کئیاں دناں دا بھکا تے میں بڑے لوگاں دا بوا کر گایا ہے مینوں کسے خیال نہیں پائی آخر تے ایک بندہ مینوں ملیا ہے انہاں کہیا ایویں بے بوئے کھڑکانا ہے آ میں تینوں او دروازہ دساں جس دروازے دا سوالی کدے خالی نہیں آ گیا اور علی دا بوا تے علی بڑیاں امیداں لے کے آیا بھلا کری مینوں خالی نہ بھیجی آپ نے دسترخوان تے روٹی اٹھائی تے چاول جوائی تے پچھوں انہاں ساریاں نے چاول جوائیاں تے انہاں آسمان وال ویکھیا کہ جنہاں دکھاں دے اے دل پر راضی اے سکھی انا تو رے اے دکھ قبول محمد بخشا تے راضی رین پیار رے نہ رنگ اچھا نہ ملال اچھا جس حال میں رب رکھے وہ حال اچھا اور میرے جوڑے ہتھاں دی لاج جملہ میں آگے دین جا رہا جنہاں مزہ آوے کو بخیل بن گئے نہیں محرم سخی حسین کا مہینہ ہے صدی بن کے میری جھولی داد دینی ہے رات کے ٹائم میرے نبی اپنی بیٹی نال ملنا ہے تے سیدہ دے چہرے تے اداسی دے آزار ہوئے کے تے بچیاں دا چہرہ اترے آوے کیا تے میرے نبی نے فرمایا دھیے میں سچی دسی نا آج بچے کیوں پریشان ہیں فاطمہ کہنیاں نے تسا آپ پہ فرمایا ہے کہ بوئے دا سوالی کدے خالی نہ گنے ہو میں پہلے دن مسکین نو کھوایا دوے دن میں یتیم نو کھوایا تریے دن میں قیدی دا چھاپا بھریا تے اسا پانی دے گھٹ بھر کے تے روزے افطار کرنے رہا میرے نبی دیاں پلکاں تے آنسواں دا سیلاب آیا آپ نے آسمان ول ویکھیا اللہ نے فرمایا جبریل سونیا جلدی جا میرے نبی نو جا کے سلام دے اور جا کے کہہ سونیا گھبرانا نہیں تیریاں نظراں میرے ول نے میریاں نگاہاں تیرے ول نے اللہ
دیکھنے والوں سے جدا دیکھ رہا ہے، خالق تو محمد کی ادا دیکھ رہا ہے، سرکار کی نظریں ہیں گناہگار پہ ناصر، پر محبوب کے چہرے کو خدا دیکھ رہا ہے۔ صدقے جاواں میرے بھائیو تے گرامی قدر سامعین، اللہ نے فرمایا جبریل جلدی جاؤ میرے سونے محبوب نو میرا سلام بھی دے، تے قرآن دیاں یہ آیتاں بھی لے جا، یطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا۔ میں کدے کدے ایک قرآن میں آیتاں پڑھنا وا تے سوچ وچ پہ جانا وا کہ جبریل نے آکھیا ہوئے گا مولا اے سلام دینا ہی کافی ہے، اے آیتاں کیوں پہ دے کے بھیجنا ہے؟ تے اللہ نے جبریل نو جواب دیتا ہوئے گا اے آیتاں بھی لے جا تاکہ دنیا نو پتہ چل جائے اللہ اہل بیت پیغمبر کے ساتھ، آواز نہ آواز ملا کے اللہ اہل بیت پیغمبر کے ساتھ ہے، اسلام کا وقار اسی گھر کے ساتھ ہے۔ اگلا جملہ میں بولا گا، پیرا نے مقتل کیا پھر حق ادا فرمایا، اور جنہ جنہ گولڑے کا لنگر کھا گئے نا وہ میرے نال مل کے مانن گے، تے جنہاں نوں مہر علی دی دال نہیں ملی انہاں نوں آستانہ علی ڈھوڈا شریف دا تے لنگر ملیا ہوئے گا نا، کیونکہ میں ڈھوڈا شریف آستانے تے جانا ہاں جتھے اپنے بھی کھا رہے نے تے غیر بھی کھا رہے، سب کو مل رہا ہے۔ یہ اللہ نے ولیاں نہ لنگر ہے جڑا اپنے کی بھی لبنا ہے تے غیرہ کی بھی لبنا ہے۔ پیرا نے جڑا جملہ بولیا ایتھے ٹھنڈ پڑے گی، پیسا فرمانے نے کیوں نہ دوں میں لعنت، نہیں مزہ نہیں آیا، سچی دساں سوال لینے آیا، بولو سبحان اللہ میں فکرہ دیا تو کیوں نہ دوں میں لعنت یزیدیت پہ اے نصیر، یہ دشمنی ہے اور میرے گھر کے ساتھ ہے۔ آل نبی آئے ہائے میاں محمد، آل نبی اولاد علی دی سیرت شکل ہونا جی اے نام لیا لک پاپ نہ رہن دے کہ میل اندر دی جا دی۔ میرے دوستوں اور میرے بھائیوں، محرم کے مہینے میں اگر حسین کے مسائل کا ذکر نہ کیا جائے تو میرا خیال ہے یہ خاندان نبوت سے زیادتی ہے، اور میں اکثر محرم الحرام کی تقاریر میں کچھ کربلا کے مسائل کا بھی ذکر کرتا ہوں۔ اگر آپ حضرات کو اچھا نہیں لگتا تو نہ بولیں، اور اگر اچھا لگتا ہے تو ایک بار محبت سے سبحان اللہ بولتے ہیں۔ ہائے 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 میرے دوستوں اور میرے بھائیوں، جدوں سارے شہید ہو گئے کربلا دے میدان وچ، عصر دی نماز تو تھوڑی دیر پہلے پردیاں چ رہن والیاں خیمے چ بیٹھیاں، تے جدوں اے ظالم پردیاں خیمیاں دی طرف پڑے تے سیدہ زینب نے عورتوں کو بلا لیا تے بلا کے فرمایا خبردار عورتوں، اگر یہ غنڈے تمہارے دوپٹے کو چھیننے کی کوشش کریں تو خبردار، اپنے جو بال ہیں نا بال یہ چہرے کے آگے کر لبے ہو، یہ بال اللہ نے حسن واسطی نہیں دیتے، اللہ نے پردے واسطی عطا فرما، یہ بال اپنے سر کے آگے کر لینا۔ میرے دوستوں تے میرے بھائیوں، پولیس والیاں فرات کنارے پہرا لایا ہے،
کوئی بندہ پانی لین نہ جائے۔ ایک نوجوان نے جدوں پیاسیاں نہیں پیاس ویکھی نا تے ادھروں شہیداں دے لاشیں ویکھے تے پولیس والیاں کول چھپ چھپا کے فرات کنارے چوں پانی دا پیالہ لے کے تے زین العابدین دے خیمے دے سامنے آیا، آ کے آخدا ہے اے پیاسیو میرے کول پانی لے لویو۔ زین العابدین خیمے تو باہر آئے تے نوجوان پانی دا پیالہ لے کے کھڑا ہے، کہندا میرے کو پانی لے لاؤ۔ زین العابدین کہندے نے اوے بڑی مہربانی پانی لے آیا ہے، لیکن بڑا چر کر دیتا ہی پانی لے کے آن میں، ایسے ٹائم وچ لے کے آیا ہے جدوں پین والے چلے گئے نہیں، علی اصغر چلا گیا، علی اکبر چلا گیا، آنا محمد چلے گئے نہیں، قاسم تے میرے بابا جان حسین چلے گئے۔ میرے دوستو حسین نے پانی دا پیالہ لے لیا تے سیدہ زینب دے سامنے آئے، آکے کہتے ہیں پھپھی ہور خاندان دا نوجوان پانی لے کے آئے، اللہ دی خدمت قبول کرے، اے لو پانی۔ تے سیدہ زینب نے پانی دا پیالہ ہاتھ دے اندر لے لیا تے 3 دنوں دے پیاسے دائیں بائیں کٹھے ہو گئے تے زینب فرمانیاں نے میں جاننی ہاں تسی سارے پیاسے ہو، لیکن اج پانی انہوں ملے گا جدی عمر سارے نال چھوٹی ہے۔ اے گل کر کے زینب نے پانی دا پیالہ سکینہ دے حوالے کیتا، اور میرے بھائیو سکینہ پانی پیتا نہیں جے بلکہ پانی دا پیالہ لے کے خیمے تو باہر نس پئی تے زینب کہدی ہے کتھے پہ جانی ہے، پانی پیندی کیوں نہیں ہے؟ سکینہ کہدی ہے پھپھی جان تساں آپے تے فرمایا ہے جنہی عمر سارے نال چھوٹی ہے انہوں پانی دا پیالہ ملے گا، اور ساڑھے وچ سب تو چھوٹا علی اصغر ہے، میں علی اصغر نو پانی پلان چلی آؤ۔ زینب کہندی ہے اے آجا پانی پی لے، علی اصغر نو تے نام محمد نے کوثر دے جام پلا چھوڑے۔ اے چیڑا میں مرین دا سارے محبت دنال بولو، اے چیڑا میں مرین دا۔ اٹک زمانی اٹک والے چیڑا کپڑے نو کہندے نے تے مرینا ایک کوالٹی ہے جویں ململ کوالٹی ہے تے جویں ریشم کوالٹی ہے، شاعر اس کوالٹی کی طرف اشارہ کر کے کہنا ہے عام کپڑا نہیں چیڑا وے مرین او ظالمہ شہید کیتا سردار مدینے دا۔ اثر دی نماز پڑھ کے جدوں اے خاندان فارغ ہویا نا تے چند نوجواناں نو کربلا دے میدان وچ ویکھیا تے او ایک بندے دی میت نو اٹھا کے تے کنیاں تے پہ رکھ دین تے سکینہ زین العابدین نو کہنی ہے ویرا ذرا بارا تکنا ہے کدی لاش کڑے بندے لے کے جا رہے ہیں۔ زین العابدین کہنے نے بھینے اے حضرت ہور دے وارث آئے ہیں تے انہاں دی میت نو قبر وچ دفنان لے کے پہ جانے تے سکینہ اپنے ویر نال چمٹ کے کہنی ویرا جنہاں دے وارث جیندے عمرنا انہاں دی لاشاں سنبھال لینے ساڈا تے ظالماں نے وارث بھی کوئی نہیں چھوڑیا تے زینب کہندی ہے دھیے اے پریشان نہ ہو سورج ڈھلن دینا تیری پھپھی آپو لاشاں دی وارث بن جائیں گی، اور سورج ڈھلیا تے زہرا دی جائی نے چادر تطہیر اپنے سر تے لا لئی تے کربلا دے میدان وچ آئی تے چٹی جی چادر پائی تے دور دور تو عزیزاں دے لاشاں دے ٹکڑے اٹھا اٹھا کے زینب لے کے آ رہی ہے۔ کسے پاسوں کسے دا ہاتھ ملیا، کسے پاسوں کسے دی انگلی ملی، کسے پاسوں کسے دا تن ملیا، کسے پاسوں کسے دا نک ملیا، کسے پاسوں کسے دا پیر تے بازو ملیا تے چادر تے باندھی پئیے چلدیاں چلدیاں زینب دا گزر اپنے ویر حسین دی لاش تو ہویا، اپنے ویر دا سر کٹیا ہویا ہے، آپ دیا اکھاں کھلیاں ہویاں نے اور چہرہ مسکرا رہا ہے۔ زینب نے اپنے ویر دا متھا چومیا تے جن کا چہرہ
اپنی جھولی چ رکھیا تے کہندی ہے ویرا میں تو جاننی ہوں کہ شہید مردے نہیں تسی میری ہر ہر ادا ویکھ رہے ہوں گے اور دوش میرے سر کچھ نہ دیوی تیری بھین بڑی مجبور ہے کتھوں لے آواں ایک کفن میں تیرا اتو شہر مدینہ دونے جکر ہوندا اے شہر مدینہ میں سونی جئی قبر بنے دی لوگ تے پانے اے روڑ قبران تے میں باغ چمے ڈالیں دی اے چیڑا وے مرینے دا سارے بولو اے چیڑا وے مرینے دا او ظالمہ شہید کتاب سردار مدینے دا آگے ظالم صبح صبح انہاں شہزادیاں دے سر کٹ کے تے نیزیاں تے چڑھ دیتے بچیاں دے ہتھاں رسیاں نال بچیاں دے ہتھاں نوں بن چھوڑیا بیبیاں دے ہتھاں نوں بن چھوڑیا تے سواریاں تے بٹھایا تے زین العابدین دے ہتھاں چھتکڑیاں دے پیراں چ بیڑیاں نے پیچھے پیچھے شہزادیاں دے سر چل رہے ہیں تے اگے اگے امام علی مقام دا سر چل رہا ہے تے امام دا چہرہ خاندان والے اور انہیں لگ رہا ہے شہادت تو بعد بھی امام حسین خاندان دا پیرا پہ دینے نے میرے بھائیو چل دیاں ایک جگہ تے امام زین العابدین دے سامنے حسین دا سر آیا تے امام دے ہاتھ بن گئے آپ رو کے کہنے نے کنہ ہتھا سلام کرام اے میری ہتھی ہاں زنجیرے نراز ناونا اے قبلہ کعبہ تڑا بچڑایا اسیرے آواز آئی سر پاک وچوں اے بیٹا اللہ دی تقدیر خیال رکھی او دے پردے دا ٹنڈے نال مڑی ہمشیرے موصل کے بعد سے یہ لٹا پٹا قافلہ گزرا سڑک دے دائیں بائیں لوگ کٹھے ہو گئے ایک خاتون ضعیف العمر کھونڈی لے کے انہاں لوکاں دے درمیان کھڑی ہے او دے ہاتھ دے اندر دودھ دا بھریا ہویا پیالہ اور بغل تلے انہیں کپڑا چھپایا ہویا او دے وچ انہیں روٹی دے 2-4 ٹکڑے پائے ہوئے جو ہی قافلہ لگے آنا او عورت کہندی ہے او قافلے والے او ذرا ٹھہر جاؤ شمر کہندا ہے بڈھیے کے کرنا چاہنی ہے او بڈھی کہندی ہے میں سنے آئے ایک قیدیاں دا قافلہ جا رہا ہے تے قیدیاں دی خدمت کی جائے تے خدا تے نبی راضی ہونے میں انہاں دی خدمت کرنا چاہنی ہوں شمر کہندا ہے جلدی کر چر نہ لا دل ہے قیدیاں نو او بڈھی کھونڈی ٹیکنے زین العابدین دے سامنے آئی آ کے کہندی او میرے قیدی پترا اے دودھ لے لو اے روٹی دے چند ٹکڑے لے کے آئیاں اے بھی قبول کر لو تے زین العابدین کہنے اماں تو تکنی ہے نہ بھائی میرے ہاتھ تے پیر ظالماں نے بندے ہوئے اے سواری تے میری پھپھی بیٹھی ہے انہوں دے لے زینب جھک کے تے دودھ دا پیالہ لے آ تے بڈھی کھونڈی ٹیکنے نال چل پئی گلا کر دی جائے تے زینب نو کہندی ہے میری قیدی تھیے تانوں کیوں قیدی بنایا گیا ہے تسی کتھے دے رہن والے ہو اور زینب دے لبا دے مدینے دا نہ آیا تے بڈھی دیاں چیخاں نکل گئیاں آہنی انشاءاللہ وسطا رہے میرے نبی دا مدینہ انشاءاللہ وسطا رہے میرے نبی دا مدینہ او دوستو تے بھائیو زینب کہندی اماں تسا مدینہ ویکھے گئے ہو مدینے اور بڈھی کہندی ہے تھیے کہ پوچھنی ہے میں تے نبی دی
نے مدینے کئی سال رہ کے آئی ہوں، اما کتھے رہ کے آئے ہو؟ اور ضعیف العمر خاتون کہنی ہے میں نبی دی بیٹی فاطمہ دی لوڈی رہ کے آئی ہوں، اپنی ماں دا نام سنیانا تے زینب دی ہچکی بن گئی تے آپ فرمانیاں نے بڑھی اما جان کوئی فاطمہ دی گل بھی دے سناونا، اور بڑھی کہنی ہے میں جدوں نوکرانی سا فاطمہ دی، اس وقت فاطمہ گھر دے پوچھے آپے لاری سی، برتن آپے دھوندی سی، چارو آپے دینی سی تے میرا تے کم سی بچیاں نو لوریاں لینا۔ اس وقت فاطمہ دے 3 بچے سن، 2 بیٹے تے 1 بیٹی، بیٹے دا نام حسن سی، دوے دا نام حسین سی، 1 بیٹی جی دا نام زینب سی، اپنا نام سنیا نا تے زینب دے آنسو تیز ہو گئے تے او بڑھی کہہ دیئے تھی تو کیوں پئی رونی ہے؟ زینب کہہ دیئے اماں ذرا نظرہ اٹھا کے ویکنا میں وہی زینب جنہوں لوریاں نے میری چیخ مار کے او خاتون کہنیے او تھیے کھیپی کہنیے میں تے دعاواں منگنی سا اللہ میری شہزادیاں نال ملاقات کرا دے، اے ملیے تے کس حال وچ ملیے؟ حسن کتھے ویر حسین کتھے؟ زینب کہنی اما حسن جنت البقیع چلے تے آیا جے تے ذرا اکھاں اٹھا کے ویکھو حسین دا سر نیزے تے چڑھ کے تے قرآن پہ پڑھ رہا ہے، اے چیڑا وے مدینے دا او مل کے بولو میں جھولی اٹھا کے دعا دیندا پنڈی تک جاواں گا، میرا 2.5-3 گھنٹے دا سفر ہے، میں راضی جاواں گا کہ چودھری امانت صاحب نے تے قاری بشیر صاحب نے آستانہ آلیا ٹھوڈا شریف دی نسبت نال جس جگہ تے میں بلایا ہے اتھے دے لوگ حسین نال پیار کرنے والے سارے والو چیڑا وے مدینے دا او ظالماں شہید کیتا سرکار مدینے دا۔ میرے دوستو تے میرے بھائیو کیڑا کیڑا دکھ سناواں، کیڑا کیڑا غم سناواں اس خاندان دا۔ کربلا دے میدان وچ انہاں تے قیامت گر گئی میرے دوستو تے گرامی قدر سامعین میرے بھائیو، او بڈھی اماں حسین دے کٹے سر دے سامنے آئی ہاتھ بن کے کہندی حسین ذرا ویکھو نا میں کون ہاں، میں تہاڈا جھولا جھلان والی تہانوں لوریاں دین والی، اے ملے ہو تے کس حال وچ ملے ہو؟ میری بکری نے دودھ دتا ہے میں تے او لے کے آئی ساں، میری گھر روٹی دے 2-4 ٹکڑے پے سن میں او لے کے آئی ساں، اے مسافری خدمت قبول کرے ہو، اپنے نانا جان نو سلام دے ہو، اپنے بابے علی نو سلام دے ہو تے ماں فاطمہ نو نوکرانی دا سلام دے ہو، اے گلاں کرنیا زینب کہنیاں نے اماں بڑی مہربانی تساں ساڈی خدمت کیتی ہے، اے گل کردیاں بڈھی گر گئی زین العابدین نو زینب کہنی ہے میرے بچیا ذرا ویکھنا اماں گر گئی ہے نو سہارا دے کے اٹھا، زین العابدین چھکے اٹھان واسطے تے تکیا اودی روح نکل چکی سی تے مر گئی سی، دنیا تو چلی گئی سی، انا للہ و انا الیہ راجعون۔ ایک مقام تو ایک قافلہ گزریا میں پڑھیا تاریخ دیاں کتاباں نے اندر کہ گھر دے بالا خانے دے یحییٰ نامی یہودی کھڑکی کھول کے تے تورات دی تلاوت پیا کرے تے جو ہی حسین دا سر اودی کھڑکی دے سامنے آیا انہیں تورات پڑھنی شروع کی تھی، حسین نے قرآن پڑھنا شروع کر دیا۔ اے قرآن نورانی شیشہ اے رب دے راز دسار وے اے جیڑا پڑھ کے عمل کماوے او جنت جائی پاوے۔ انہیں تورات دی تلاوت شروع کی تھی،
حسین نے قرآن پڑھنا شروع کر دیتا انہیں کھڑکی چو جھانک کے دے کے آؤ کہ تن کوئی نہیں جسم کوئی نہیں تے سر چو قرآن دی آواز آ رہی ہیں تے وہ اچھی آواز نال کہتا ہے اے کس کا سر قرآن پڑھ رہے ہیں؟ شمر آتا ہے باغی کا سر ہے باغی یحییٰ نامی یہودی کہندا باغی نا نام ہی تے دس رنجنے ہو تے لانتی شمر کہندا حسین ابن علی اور یحییٰ نامی یہودی کہندا اوہی حسین تے نہیں جے جڑا تواڈے محمد نبی دا نواسا اوہی حسین تے نہیں جے جڑا علی دا لال ہے فاطمہ دا بال ہے تے لانتی شمر کہندا ہاں ہاں اوہی حسین ابن علی جڑا محمد دا دوتر ہے تے فاطمہ دا بیٹا ہے انہیں تورات تھپی کھڑکی بند کی تھی تے سیڑھیاں تو تھلے آیا تے حسین دے کٹے سر دے سامنے انہیں ہاتھ جوڑ لے آدھے حسین نصیبہ دی گلے انہا تیرے نانے دا کلمہ پڑھ کے تیرا سر کٹے آئے گواہ ہو جا حسین میں تیرا کٹیا سر ویک کے تیرے نانے دا کلمہ پڑھنے آ رہے ہوں تے میاں صاحب کہتے ہیں لگ گئی چوٹ محبت والی پھر عشق نشیں وچیاں یا اے تن من تن دی رہی خبر نہ کائی ایسا عشق نے تیر چلا سر قدموں میں رکھ کے قربان ہو گیا پڑھ کے کلمہ مسلمان ہو گیا اس کے 8 غلام تھے انہوں نے تلواریں لے لی اور وہ بھی آ کے یزید کے لشکر میں گھس گئے انہوں نے کہا کفر وچ بھی تیرے نال سا محمد دی غلامی وچ بھی تیرے نال ہاں کئیاں نوں واصل جہنم کیتا تے جہنم دا ویزا لوایا تے سارے دے سارے اٹھے دے اٹھے شہید ہو گئے تے کہندے نے لے او یار حوالے رب دے لمبی پئیے جدائی رب ملایا تے پھر ملانگے تے ہوری امید نہ کائی کربلا کے میدان میں حسین اور یزید کی لڑائی نہیں ہوئی 2 نظریوں کی لڑائی ہوئی ہے 2 خیالوں کی لڑائی ہوئی ہے 2 کانسیپٹس کی لڑائی ہوئی ہے 2 افکار کی لڑائی ہوئی ہے میں ایک فکرہ دینے جا رہا ہوں علماء کے ہاتھ چن کے پیغام حسین کانفرنس میں میرا یہ فکرہ اس کان سے ڈال کے اس کان سے نکالنا نہیں بلکہ دل کی لوح اور تختی پہ لکھنا ہے میں پنڈی تک دعا دیتا جاؤں گا میں کہتا ہوں کربلا کے میدان میں حسین اور یزید کی لڑائی نہیں ہوئی حسینیت اور یزیدیت کی لڑائی ہوئی ہے ایک طرف بے نمازی ہے دوسری طرف حسین میرے نبی کا نواسا نمازی ہے ایک طرف گانے سن کے خوش ہونے والا یزید ہے دوسری طرف قرآن سن کے خوش ہونے والا حسین ہے ایک طرف بندر نچانے والا یزید ہے دوسری طرف سورہ رحمان کی تلاوت پہ گنگانے والا حسین ہے ایک طرف شرابی ہے دوسری طرف محمد کا صحابی ہے یہ میسج آف حسین ہے یہ پیغام حسین ہے ایک بار محبت سے بول دیں سبحان اللہ آئے ہائے میں پڑھیا کتاباں دے اندر حسین یزید نو فرمایا سی تو شراب پین والا ہے تے میں محمد دا دوترا وا میں نانے دا فرمان یاد ہے آپ نے فرمایا لعنت اللہ علی عاصریا و معتصریا و حاملیا و آکلیا و موکلیا و ساقیہا و محمولتی الیہا شراب پین والے تے بھی لعنت شراب پلان والے تے بھی لعنت شراب ویچن والے تے بھی لعنت شراب خریدر والے تے بھی لعنت ٹرے دے اندر رکھ کے پیش کرن والے تے بھی لعنت او دوستو اج مینوں کہن دیو نا
جڑا اس زمانے میں شراب پیوے تے خوش ہووے او یزیدی فکر کا ترجمان ہے تے جڑا زبان نو شراب تو بچا لوے او حسین دی فکر کا ترجمان۔ میں پڑھیا کتاباں دے اندر کہ یزید گانے گاندا سی تے گانے والیاں نو اپنے محل دے اندر بلاندا سی تے انہاں نو پیسے دیندا سی، انہاں نو انعام دیندا سی۔ اج کتنے لوگ نے جڑے گانا سنان تے گانا سنن نو گناہ ہی نہیں سمجھدے بلکہ اپنی طبیعت دا مزاج دا لطف سمجھدے نے۔ تے ہن تے حال اے وے ٹیلی ویژن تے اشتہار چلدے نے کہ سانو ملک دے اندروں گانا گان والے لڑکیاں تے گانا گان والے لڑکیاں دی لوڑ ہے تے میری امت دے ہزاراں نوجوان انہاں نو فون کر کے کہندے نے میں بھی گانا گا لینا، میں بھی گا لینی ہوں۔ انہاں دے ایک ایک منٹ دی بولی لگدی ہے۔ اسلام آباد دے سرینا تے میریٹ ہوٹل دے اندر انہاں دے ایک ایک گھنٹے دیاں بولیاں لگدیاں اور ہن حال اے وے اے امت دا سب تو مہنگا طبقہ بن گیا ہے۔ وہ مسجد دے اندر 5 وقتہ نماز پڑھان والا امام سستا ہے تے بے حیائی دا درس دین والا گلوکار مہنگا ہے اور بچیاں نو قرآن پڑھان والا قاری سستا ہو گیا ہے تے گلوکار مہنگا ہو گیا ہے اور پورا دن دھوپ دے اندر دانے بیجن والا کسان سستا ہے تے گلوکار مہنگا ہے اور باٹے چان والا مزدور سستا ہے، گلوکار مہنگا ہے، محدث تے مفسر سستا ہے، گلوکار مہنگا ہے۔ اور میں نو کہن دینا جڑا اس زمانے اندر بھی رشتہ داراں دے درمیان بچے نو بلائے تے انہوں آکے گا گانا، بچہ گانا گاوے تے اپنے مامیاں تے چاچیاں نو آکے دیکھو نہ کیڑا سونا گانا پیا گانا ہے، او یزیدی فکر دا ترجمان ہے تے جڑا رشتہ داراں دے درمیان بچے نو بلا کے آکے سنا سورہ رحمان، او حسینی فکر دا ترجمان۔ بولو پیار نہ جڑا بچیاں دے درمیان گانا سن کے خوش ہوئے اور یزیدی فکر دا ترجمان ہے تے جڑا بچیاں دے رشتہ داراں دے سامنے بچے کو قرآن سنے او حسینی فکر دا ترجمان ہے۔ اور بچہ بولن تے آئے نا انہوں اے نہیں کہنا پڑھ الف نار بے بکری تے سی کیٹ تے ڈی ڈاگ، اے معصوم بچے اللہ کتیاں تے بلیاں وستی عطا بھی فرمائے۔ اور بچہ بولن تے آئے انہوں آہرہ پڑھ الف اللہ با بسم اللہ میم محمد فا فاطمہ عین علی، تاکہ بچے نو پتہ چل جائے میں کسے یہودی دے گھر نہیں آیا وہاں حسین دے نوکر دے گھر آیا۔ جیڑا بندہ حی علی الصلاۃ سنے تے نال والے نو آکے ادھر تک نہ انڈیا تے پاکستان نہ میچ بھی جاری آ 2-4 اوور رہ گئے نہیں کہ مولویاں نہیں گلاں نمازاں کڑے پاسے پیاں نس کے جانیاں بعد وچ بھی پڑھ لواں گے اور نماز نو چکا دے وے بلا عذر چھوڑ دے وے نماز نو۔ میرے دوستو تے گرامی قدر سامعین مینوں کہن دیو نا او یزیدی فکر دا ترجمان ہے تے جڑا حی علی الصلاۃ سن کے نماز والا جائے او حسینی فکر دا ترجمان۔ اس سے وسطی امام علی مقام امام حسین نے شہادت تو تھوڑی دیر پہلے وہ گھوڑے تے کھڑے ہو کے نماز پڑھی تے عرض کی تیسی مولا لڑائی ادھرے تے قبلہ ادھرے، اگر میں ادھر منہ کراں تے قبلے وال کڑن ہوئیں گی، اگر قبلے وال منہ کراں تے دشمن پراپیگنڈا کریں گا کہ فاطمہ دا پتر آخری ویلے کڑ دے کے دے گیا ہے۔ آواز آئی تو کڑ دین والا حسین نہیں ہے، تو سینیاں تے کھان والا حسین۔ یا اللہ پھر قبلے وال کڑ ہوئے گی، آواز آئی گھبرانا کیوں ہے، تیری نماز اتنی شاندار نماز ہے تو جدھر منہ کرے گا اسی قبلہ تیرے منہ دی طرف کر دیا ہے۔ او قرآن دکھاری ازاں سیسے دیکھے پر نماز دکھاری نہ کوئی، نماز دکھاری ایک
ضمیر زنب دا جدی ہیٹ خجرتے اللہ آپ کو آباد اللہ آپ کو عزت عطا فرمائے. ہائے ہائے ایک اور گل بھی کہہ دے میں پیغام حسین دن کرام والے اور جڑا بندہ اپنے امام پیچھے نماز پڑھے نا تے باہر جا کے آکے لمبی پڑھائیس اگ چھوٹی پڑھائیس اور میں کیا اوتریا لمیاں تے چھوٹیاں دے فیصلے کرنے سننا تے اللہ تینوں امامت دے مسئلے تے کھڑا فرمانا اے جنہوں رب نے امامت دے مسئلہ دا فرمایا اے جاندہ چھوٹی پڑھانی ہے یا لمبی پڑھانی ہے اور جڑا مسجد دے امام پیچھے نماز پڑھ کے باہر جا کے ادا کلا کر دے وے وہ یزیدی فکر دا ترجمان ہے جڑا مسجد وچ بھی امام دی عزت بجا لے کے آئے تے گھر وچ بھی امام دی عزت بجا لے کے آئے او حسینی فکر دا ترجمان. یزید اپنے باپ دا نافرمان سی. یزید حضرت امیر معاویہ کا نافرمان سی. آپ نے جدوں انہوں دین لگے نا حکومت انہوں نے بلا کے فرمایا میں تینوں حکومت دے کے جلیاں لیکن اے نہ سمجھی میں پکے ٹھپے لا چھوڑیں اصل ٹھپے ترے بندے لان گے. انہاں دے سامنے اپنی خلافت پیش کری اگر وہ تیری خلافت تے ٹھپے لا دے مننا تے تو امیر بن جانا ہے اور اگر وہ انکار کر دے من تے رامے نال تھلے آ جائیں. سبحان اللہ. حوالہ میں دے اچھی سبحان اللہ بولو. حوالہ میں دوں گا تو انو ڈرن دی لوڑ نہیں. 0301585258 میرا موبائل نمبر ہے. جھوٹے بندے کدے نمبر دینے نو کھاریاں تے لالے موسی والے ہو بولو نا سبحان اللہ اچھی آواز. آپ نے یزید کو بلایا اور بلا کے فرمایا ترے بندیاں دے سامنے اپنی عمارت پیش کری اگر وہ تیری عمارت کو مان لے تو تو خلیفہ بن جانا ورنہ نیچے آ جانا. انہاں ترے ہستیاں دا میں نام لین لگا جنہاں دا کلیجہ ٹھرے ہو بولے ہو باقی بخیلوں کو دعوت تے میں ایویں بھی نہیں لڑی تے نہ میرے وارے ہے. اوے پہلی ہستی حضرت عباس کے بیٹے عبداللہ ہے. عبداللہ بن عباس آپ نے فرمایا خیال رکھی اس نے سامنے پیش کری. انہاں تریاں چوں کوئی ایک بھی انکار کرتے ہیں رامے نال تھلے آ جائیں. دوسری ہستی حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا دوسری ہستی او حضرت ابو بکر دا دوترئی تے جناب سیدنا زبیر بن عوام دا بیٹی عبداللہ بن زبیر. نہ مزہ نہیں آیا گج کے سبحان اللہ بولو گے تو دعا دے. پہلی ہستی عبداللہ بن عباس کی ہے دوسری ہستی عبداللہ بن زبیر ہے اور آپ نے فرمایا تیسری ہستی کا نام ہی خیال رکھی دھیان رکھی وہ بھی اگر انکار کر دے تو خبردار کرسی تے نہیں بیٹھنا تھلے آ جانا ہے. وہ ہستی ہے فاطمہ کے لخت جگر حسین ابن علی کی. تو پھر یزید نے لالچ دے اندر آ کے حکومت دی لالچ دے اندر آ کے اپنی خلافتاں نو انہاں دے سامنے عمارتاں نو پیش نہیں کیتا. اور مینوں کہن دیو نا یزید اپنے باپ دا نافرمان ہے اپنی ماں دا نافرمان ہے. اج جڑا بندہ اپنے ماں باپ نو آ کے تسی بڑیاں بڑیاں گلاں کر دیو میں جوان ہاں میری عقل جوان ہے او یزیدی فکر دا ترجمان ہے تے جڑا ماں باپ دے سامنے سر جھکا دے او حسینی فکر کرے. کوڑے رکھ دی چھاں نہیں لبنی جنت ورگی تھا نہیں لبنی. یہ سب کچھ لب جانا ہے پر پیو نہیں لبنا تے ماں نہیں لبنی. تے میاں صاحب کہندے نے بھائی بھائیاں دے ادھر دی ہوں میں تے بھائی بھائیاں دی آواز پیو سردار تاج محمد تے ماما ٹھڑیاں چھان ماں اپنے بچے نال
اوے خدا دی قسم کر کے پیا کہنا میں پورے ملک دے اندر اللہ دے نبی دے نوکرانوں سرکار دا پیغام دین جانا مینوں لوگ جو ہی گڈی جو اتردے آ ویکھنا کہندے نے آ ویکھو خطیب صاحب آ گئے نے مہمان خصوصی آ گئے نے علامہ صاحب مفتی صاحب حافظ صاحب قاری صاحب آ گئے نے بڑے بڑے لقباں نال نوازدے نے لیکن میں ماں دے سامنے کدے جاواں نا تے میری والدہ جو ہی دروازے چوں مینوں ویکھے نا آدھی او تک کو میرا چن بچہ آ گیا جے او ویکھو میرا لال آ گیا جے او دنیا دے دتے لقباں دے اندر اتنا مزہ نہیں آندا جتنا ماں دے جملے دے اندر سوال آندا جے اس سے واسطے کھڑی دا بابا بولیا آپ فرماندے نے ماں ورگا غم خار نہ کوئی اے جانے کون حقیقت ماں دی اے ہر ایک شے بازاروں لب دی پر نہیں ملدی شفقت علاقے کے اندر سب تو پہلے آستان آلیا میں ڈھوڈا شریف چایا سا اے انہاں مشائخ کا پیار ہے کہ جنہاں نے ڈٹھی لائی ہوئی ہے چودھری امانت صاحب نے انہاں جدو بھی یاد کیتا ہے تے پیار نال یاد کیتا ہے جدو بھی یاد کیتا ہے تے محبت نال یاد کیتا ہے میری جھولی اس تو بڑی دعا کوئی نہیں نہ وستی اللہ انہاں نو لوڑا نہیں تھوڑا نہ دے اللہ انہاں دے بچیاں نو کمینے دنیا داراں نو سوال نہیں نہ فرمائے او لے یار نا پہلے چیڑا ومری دا آواز ملا گئے ہون تک جڑا بندہ نہیں بولیا تے قسم چاہ کے بیٹھا رہے مولوی جو مرضی کرے میں نہیں بولنا وہ ہون اپنی قسم بن دے کفارہ میں ادا کر دیاں گا چیڑا ومری دا او ظالمہ شہید کیتا سردار مدینے دا نماز پڑھو کیڑی جنازے ہاتھ اٹھا کے انشاءاللہ وعدہ اپنے ماں باپ کی تابعداری کریں گے انشاءاللہ اپنے بچوں کو قرآن پڑھائیں گے انشاءاللہ جنہ بھائیوں نا قرآن ٹھیک نہیں انہاں نے گاڑیاں سفیدن اے نہ تک کو چٹی داڑی ہے امام صاحب آکسی ہون تک کیا لوڑنا رہا ہے آؤ آج ہی اپنے امام سے اپنا قرآن پاک ٹھیک کرواؤ یہ آپ کے خادم ہیں اور مساجد کے آئمہ ہیں یہ حسین کی یادگاریں ہیں یہ مساجد کے مینار اور ان میں گونجنے والی اذانیں اور مساجد کے ممبر و محراب یہ حسین کی یادگار ہے میرے نبی آنے نہ دین بڑھنا نہ حسین نہ آندا دین بچدا نہ حضور آئے دین بڑھ گیا حسین آئے دین بچ گیا اللہ عمل کی توفیق دے آپ حضرات کی حاضری اللہ قبول کرے مرحومین کے لیے میری دعا ہے اس علاقے میں جتنے مرحومین ہیں قبرستان میں صحیح